بدن سے پاؤں واسطے موٹے کپڑے بھی نہیں. اتنا مطمئن دنیا تو جا رہے آ کے فرمایا میں زندگی بازی جیت کے جا رہی. کیوں؟ اس واسطے کہ انہوں کی فکر آخرت کا. دوستان گرامی قدر بندے سوار ہوئے کشتی اندر اترے حساب دین لگ پے. اے اوٹ دا کرایہ اے کنک دا کرایہ اے فلاں سامان دا. مالک بن دینار اترے ایک ادھنی ملا نو دتی چل پے. تھوڑا جا رک کے آکھن لگے دنیا دارو اج کشتی کنارے لگی اے حساب کتاب تن روک لیا میں چادر چھنڈ کے جا رہا انشاءاللہ آخرت وچ بھی دنیا دارا حساب دے نیارا اسی چادر چھنڈ کے جنت وا. جنہ دی فکر اس منے ہوئے اللہ انہاں دے بیڑے پائے گا. اج اسی یہی سمجھ لیا سی تھی رہنا ہمیشہ رہنا کوئی پروگرام ہی نہیں اگے جان. بہرحال میرے دوست اللہ پاک نے فرمایا ول تنظر نفس ما قدمت لغد. کل واسطے سوچو اگے کی بھیجیا ہے. اگر کچھ بھیجیا ہے تے اللہ دا شکر ادا کرو. اگر اگے کچھ نے بھیجیا ہن بھی وقت تے غور کر لو سوچ کر لو توبہ کر لو اپنے نقصان دی تلافی کر لو. واتقوا اللہ اللہ کو ڈر جاؤ کریم جڑا اس کو ڈر جاوے او دو ڈر جمع نہیں کردا.